محمد عربی کا دین پھر آئے گا. سارا سے نکل کر توجہ جی، سارا سے نکل سے مراد دین ہے نا. نکل کر سارا سے جس نے روما 2 سپر پاوریں ڈھا دیتی ہیں اسلام نے. کہتا نکل کر سہارا سے جس نے روما کی سلطنت کو الٹ دیا تھا. میں کہا پھر کہنے لگا سنا ہے یہ قدسیوں سے میں نے. کہتا میں سنیا سی فرشتے آپس وچ گلاں کر رہے سن کہ کوئی وقت آنا ہے لبیک دا نعرہ لگ جانا ہے. او لبیک یا رسول اللہ، زور لاؤ. انشاءاللہ ارا برا کنک کرا کرائی کری منت درا. اے توڑے نعرے جڑے نا میں نہیں لواندہ، تانوں نہیں پتہ اس نعرے دی کتھے تک گونج جا رہی. ایویں مودی جلا نہیں ہویا کھڑا. ایویں ہندوؤں کو کوئی سمجھ نہیں آ رہی، سکھانوں بھی انہوں نے پتہ غزنوی کے وارث جاگ پڑے. ہاں غزنوی دے وارث آ گئے، شہاب الدین محمد غوری دے وارثاں او دین دی گل شروع کر دیتی جس دین واسطے اتھے آئے سے. ایویں نہیں پریشان ہویا مودی ایویں باولے کتے دی طرح مسلمانوں نو پہ ہویا. او کی سمجھدا اس طرح کرن والے بچ جانا ہے. اسلام قیامت تک انج ہی رہنا ہے بچے. ادھر ڈوبے ادھر نکلے، ادھر ڈوبے ادھر نکلے. ہاں جی، یہ کیا بات ہوئی؟ تم اس کو مٹانا چاہتے ہو؟ یہ کیسے ہو سکتا ہے؟ یا ہماری مسجدوں پر تم جھنڈے لگا کر ہندوازم لانا چاہتے ہو؟ کہاں کیا باتیں کرتے ہو؟ ایسے نہیں ہونا. یہ تو تہاڈے جھلے پن دی دلیل ہے. اسی اتنے ظلم سہ کے بھی پوری دنیا تے عراق گیا، افغانستان گیا، شام گیا، اردن گیا، یمن گیا، چیچنیا گیا، بوسنیا گیا، برما گیا، سارا جھل کے بھی اسی پھر انج کنجے بیٹھے ہیں. یہ تو اسلام دا کمال ہے نا. یہ تو دی اپنی پاور ہے. وہ سمندراں وچ گھوڑے پوا دیندا اپنی پاور نال نہیں. اسلام ایک اپنی مولویاں پیراں دی پاور نال نہیں ہے، تہاڈی پاور نال. اسلام اے جڑے تسی نعرے لاندے ہو نا، اے کوئی بندہ 1,000 روپے فی نعرہ دے تاں وی کوئی نہ لاوے. اے جڑے تسی نعرے لاندے ہو اسلام اپنی پاور نال لواندا نعرے. ہاں جی، اسلام ایک اپنی پاور رکھدا. اسی سمجھے سی مولوی خادم جب تک یہ موجود ہے یہ مر نہ جائے، کہیں اس کو کچھ تکلیف نہ ہو جائے. دسو جی جابیہ دے مقام تے تعاون پھٹ گیا حضرت عمر دے زمانے. حضور نے فرمایا پہلی امتوں کے لیے تعاون عذاب ہے، میری امت کے لیے جناب یہ اللہ کی رحمت. یہ تعاون جو ہے حضرت فاروق اعظم کے زمانے میں ہزاروں صحابہ وہاں موجود تھے اور حضرت ابو عبیدہ بن جراح اس امت کے امین بھی وہاں موجود. سنو ذرا صحابہ، یہی تو ایک بات ہے جو انسان کو کہاں سے کہاں لے جا. تعاون پھوٹ گیا، صحابہ شہید ہونا شروع ہو گئے. حضرت فاروق اعظم نے حضرت ابو عبیدہ بن جراح، آپ چاہتے تھے کہ امین الامت بچ جائیں، حضرت ابو عبیدہ بچ جائیں. آپ نے خط لکھا میں آپ سے باہر ملاقات کرنا چاہتا ہوں. امیر الامہ حضرت ابو عبیدہ نے جواب دیا کہ میں آپ سے ملاقات نہیں کرنا چاہتا. اتنے حضور ہر بندہ یہ سمجھنا مولی خادم میں نہ مر جاؤں، میں مر گیا تو پھر کی ہونا ہے. اس امت دے امین. حضور نے فرمایا ہر امت کا ایک امین ہے، میری امت کا امین ابو عبیدہ بن جراح ہے. توجہ جی توجہ. اور یہ وہ صحابی ہیں جنہوں نے گردن کاٹ کر اپنے باپ کی حضور کے سامنے سر لائے تھے. ہاں جی، یہ انہی کا گھر حضرت فاروق اعظم نے دیکھا تھا اپنے دور میں. یہ حضرت فاروق اعظم کے وزیر خزانہ تھے. ایک دن حضرت عمر نے بھائی بہ جا، بھائی خوشبو والے بہ جا، اے ٹائم نہیں ہے، بعد تو پیسے لے لیں ادھر آگے، بہ جا تھی نہ خراب کر محفل، بہ جا. حضرت عمر اپنے دور وچ فرمایا میں ویکھاں تے صحیح میرے وزیر خزانہ نے کوئی مال تو نہیں کما لیا، ظاہر 200 پر پاوراں فتح ہوئی ہیں. ابو عبیدہ بن جراح فرمان لگے میں نہیں چاہتا کہ عمر دی اکھاں وچ آنسو آ جان، تسی میرے گھر نہیں آنا. حضرت عمر فرمایا میں ویکھنا ہے تہاڈا گھر. انہوں نے کہا پھر آ جاؤ.
جدوں آئے تو صرف 3 چیزاں پئیاں سن آپ دے گھر. ایک کھل پئی سی جہدے تے آپ لیٹ دے سن, ایک وضو کرنے والا برتن تے ایک پانی پینے والا برتن پورا آپ دے گھر پہ سی. حضرت عمر چیخ مار دیتی, فرماؤ تو غریب ترین گھر بھی کسی دا نہیں مدینے چوئے, میری امت میری رعایا دے وچ امین الامہ وزیر خزانہ دے کول کوئی شے نہیں. فرمایا اے کچھ ہی ہے, فرمایا جی اے کچھ اے او امین الامہ تن. حضور ایتھے 20 قسم دے کھانے کھا کے دین دے خلاف گلاں کرنے, جھٹکار بھی نہیں مارنا. ظالم ظلم کو حد کرو ظلم دی, دین دے تسی کھا کے دین دے بارے دین دے نال کھڑے نہیں ہوندے. پھر بیٹھ کے جڑے کام بیچارے کر رہے ہون مسکین انہاں دے خلاف تسی بیٹھ کے اپنی محفلاں وچ تقریراں وچ یہ لبیک والے کہاں سے آ گئے, کہیں سے بھی نہیں آئے. اسلام اپنی پاور رکھدا. ہاں ہے آیا یہ فتنہ تاتار کے افسانے سے کہ پاسباں مل گئے کعبے کو صنم خانے سے. تو انہوں تو اسلام نے موقع دیتا, لکھاں لوگ لے کے باہر نکل دینا حضور دی ختم نبوت دی حفاظت واسطے, کیوں نہیں نکلے تسی؟ پھر اسلام انتظار تے نہیں کردا. بلال از حب صہیب از روم, بلال از حب صہیب از روم, سلمان از فارس اور ابو لہب از مکہ ہی چیب العجبیس. اقبال کہندا جی ابو جال تے ابو لہب اور کم نہ کیتا تو پھر کم نہیں ہویا. اللہ نے بلال نو حبشے تو بلا لیا, سلمان نو فارس تو بلا لیا اور صہیب نو روم تو بلا لیا. فرمایا میرے حبیب نے کم کر. ایک گڑیاں بات. پھر آپ نے پتہ ہے حضرت عمر دا جنازہ کنے پڑھایا؟ صہیب رومی پڑھایا. ہاں جی, عثمان غنی بھی موجود, حیدر کرار بھی موجود, ابو عبیدہ بھی موجود, عبد الرحمن بن عوف بھی موجود, سعد بن ابی وقاص بھی موجود, سعید بن زید اشرف مبشرہ بھی موجود, سارے موجود. لیکن فرمایا وصیت کی تھی میرا جنازہ صہیب رومی پڑھائے گا. آپ دسنا چاہتے سن کہ جڑا حضور دے دین واسطے بھاویں روم تو چل کے آوے نا, جدو حضور نال وفا کر جائے تو عمر بھی انہوں اتنا عزت دے. ہاں اے پھر اسلام نہیں ویکھدا, روم تو چل کے آیا جی, پھر مکے دا رہن والا ہوئے. ابو جال پھر ذلیل نہیں ہویا مکے وچ, تے ابو لہب تے عتبہ تے شیبہ پھر سارے لمحے نہیں اسلام نے پا دیتے. اور حضرت بلال نو کعبے دی چھت تے نہیں چاڑ دیتا. حضرت ابو عبیدہ بن جراح, میں انہاں دا تھوڑا جہا تعارف اس واسطے کرایا کہ بھئی تانوں سمجھ آوے. ایتھے تے ایک ایک حضور دا غلام مان اچ نہیں, میرے جا بندہ صدیاں بعد کمینہ جدی زندگی چ ایک نماز بھی صحیح نہ پڑھی ہوئے, وہ صحابہ دے بارے گل کرے. حضور صحابہ دے بارے گل کرے جنہاں نو رب نے ازل تے چنیا, اپنے حبیب دی غلامی واسطے چنے, جنہاں سمندراں گھوڑے پا دیتے. ایتھے تے مولوی پیر مل کے سارے مذہبی رہنما تے جناب 40 لاکھ مریداں والے تے جناب بڑے بڑے آستانے والے مسجداں دے 2 سپیکر نہ بچا سکے. گلاں کر دے صحابہ دے بارے جڑے تہ بند بن کے قیصر و کسریٰ دے درباراں چلے گئے. فرمایا نکلو باہر, محمد عربی آ گئے, نکلو. نعرہ تکبیر, نعرہ رسالت, نعرہ تحقیق, تاجدار ختم نبوت. توجہ, گل زندگی چ کدی چج دی ایک نماز نہ پڑھی ہوئے بندے, انہاں دے بارے گل کرنا جنہاں تہ بند بن کے تے سمندراں وچ گھوڑے جا پائے, 20 قسم دے کھانے کھا کے تے غیر دی ایجنسیاں کو مال لے کے, ایتھوں ایجنسیاں دے اپنے کھیل ہوندے. قوم جڑا بندہ اقبال کہندا جہاں بانی سے دشوار تر ہے گارے جہاں بھی نہیں, جگر خوں ہو تو چشم دل میں ہوتی ہے نظر پیدا. مٹایا قیصر و کسریٰ کے استبداد کو, اقبال کہندا مٹایا قیصر و کسریٰ کے استبداد کو جس نے, وہ کیا تھا زور حیدر فقر بوذر صدق سلمہ نے. پتہ ہی کوئی نہیں, 2 سپر پاورن صحابہ ڈھا دیتی ہیں. تسی اپنی مسیحتاں دے سپیکر نہ بچا سکے, تسی قرآن و حدیث نصاب وچ اگلیاں کڈ دیتا, تسی او نہ بچا سکے. ایتھے زنا دے بل پاس ہوندے رہے, 40 لاکھ مرید رکھن والا پیر چوں نہیں کیتی انہاں نے. ختم نبوت تے ڈاکا پیا 70 صفحے حضور دی ختم نبوت دے اگلیاں بدل دیتے, تسی چوں نہیں کیتی تے گلاں صحابہ دے بارے کرنے ہو. تسی میرے جائے کمینہ 2 لفظ پڑھ کے کرسی عدالت تے بیٹھ کے صحابہ تے اہل بیت دے بارے فیصلہ کرے گا. صحابہ دی مثل بھی کائنات وچ کوئی نہیں تے اہل بیت دی مثل بھی کائنات وچ کوئی نہیں. زور لاؤ بھائی, زور. نعرہ حیدری.
बल करके नारा लाओ कई इस आड़ सहाबा दे बारे गल्लां करने हाँ जी कई असल बात ये हुई कि काम तो इन्हें कीता कोई ना कौम बिफर गई इन्हों के बारे हुण नवे नवे मौजूआत साढ़े बुजुर्ग फैसले 1400 साल पहले कर गए मेरे आका ने फरमाया यकून फी आखिर ज़मान दज्जालून कज़्ज़ाबून यातूनकुम मिनल अहादीस मा लम तस्मऊ अंतुम वला आबाउकुम फइय्याकुम वइय्याहुम ला युदिल्लूनकुम वला यफ्तिनूनकुम। हुज़ूर ने फरमाया आखिरी ज़माने में बड़े बड़े फरेबी बड़े बड़े झूठे आएंगे तुम्हारे पास ऐसी बातें लाएंगे ना तुमने सुनी होंगी ना तुम्हारे बाप दादा ने सुनी होंगी। फिर उन्होंने दिया सुनिया गल्लां मेरे आका ने फरमाया इय्याकुम वइय्याहुम फरमाया आपू ना तो दूर भज के रहना उन्होंने दूर सुट के रखना उन्होंने ना गल सुनना ना उन्होंने महफिलों च बहना। हुजूर ने क्या फरमाया ला युदिल्लूनकुम वला यफ्तिनूनकुम फरमाया ये ना हो कि वो तुम्हें गुमराह कर दे रहा है हक से और तुम्हें फितनों में मुब्तला कर दे। हमारे बुजुर्ग सदियों पहले ये फैसले कर चुके क्या बात रजा इस चमनिस्तान करम की ज़हरा है कली जिसमें हुसैन व हसन फूल लब फूल दहम दहन फूल जकन फूल आले सुन्नत का है बेड़ा पार और आले सुन्नत का है बेड़ा पार। क्यों असहाबे हुजूर नज्म है और नाव है इतरत रसूलुल्लाह। असी बिल्कुल किसी दे बारे करोड़वा असी ते उन्हां दे जानवर मैं ऐसे गल ते ओ सिख मेरे खिलाफ हैं यानी क्या ना भाई मदीना पाक जिस तरह साढ़े वास्ते ते करतारपुर ते ओ जनाब ननकाना ते मैं मिसा मैं क्या ओ मदीना पाक दे वराउल वराए जिथे हुजूर जलवा करन सहाबा दियां सवारियां जिथे पेशाब फरमाया ना जिस मिट्टी ते कायनात दी कोई जमीन हरमैन तय्यबैन ते साढ़े बुजुर्गां दियां गल्लां छड़ के मैं गल कर रहा कोई होर तशबीह देना चाहे ना ते सहाबा दियां सवारियां जिथे पेशाब फरमाया ना उस मिट्टी दे बराबर कोई शय नहीं हो सकती। ऐ मैं गल की तो उन्होंने बड़े बेफिरे हुए ये देखो जी जानवरों के पेशाब मैंने कहा तेन पता ही कोई नहीं ना गल तो इंजे ये केड़ी बात है गल असी हुजूर इत्थे करना सहाबा ते आले बैत उत्थे ते तसव्वुर भी साडे मुक जांदे ने तीर लग रहे होवे यार ते तीर इतने लगन जिवें बंदा से कंडे वाली होंदी अबू दुजाना नू एक बार भी इंज ना करन इत्थे मैं मारना हुण इसनू जनाब इत्थों अपना स्पीकर चा के धड़ल ना हुई तो गल करना धमक आनी सतून विच भी और सहाबा क्यों जा जिस्म रखदे सन हुजूर दे सामने झुके होए ते इंज भी एक बार नहीं कीता इत्थे नारा लाण लगे दूसरी बारी ज़बानां थकियां होंदियां ते फिर जिसम में हुजूर तीर एक भी नहीं कढ़िया बाहर सारे तीर झल के सहाबा कहंदे जब उठे तो कल कुनफुस अबू दुजाना इंज जा रहा सन जिवें से कंडे वाली जा रही होंदी। तवज्जो जी